الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى صدق الله العظيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سارے احباب جڑے بیدار بیٹھے نے ایک دفعہ اچھی آواز دے نال جس بندے دے دل دے اندر حضور علیہ السلام دی جتنی عقیدت اور محبت ہے ایک دفعہ بلند آواز دے نال درود شریف پڑھ لو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. درود سارے نے پڑھ لیا ہے. میں نکی جی توڑے گے التجا کروں گا کیونکہ ساتھی نے ادھر ہی آنا ہے. اگر ابتدا جو انہوں نے واسطے رکاوٹ پیدا ہو گئی تو مسئلہ بنے گا. اے جڑے میرے بھائی دوست بیٹھے نے اگر محسوس نہ کریں اس سائڈ تے آ جائیں تو اے فائدہ ہوئے گا کہ تاکہ جڑا نا آن والے ساتھی نو بیٹھن دی دقت نہیں ہوئے گی. بزرگوں تسی بھی کوشش کرو یا تا سامنے آ جاؤ یا اس سائڈ دے آ جاؤ سامنے. اللہ خوش رکھے تو بزرگوں توانو اور بزرگوں توانو آ جاؤ اور ٹیک والا بھائی تو بھی چھوڑ دے. خیر کچھ نہیں ہوتا آج چھوڑ دے ٹیک. آ جاؤ ماشاءاللہ ماشاءاللہ اللہ خوش رکھو پہنچ گیا. بیٹھ جا ماشاءاللہ ماشاءاللہ. برادران اسلام آج ایک مرتبہ پھر آپ کی اس جامعہ مسجد ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کے اندر دین دی نسبت دینال برادر اکبر محترم جناب بھائی محمد طاہر رشید صاحب اور بھائی محمد عمر فاروق صاحب انہوں نے پر خلوص دعوت حاضری دا موقع ملے ہے. میں دعا گو ہاں اللہ رب العزت اج دی اساڈی اس محفل نو اس جہان دے وچ اساڈے لئی تواڈے لئی ذریعہ نجات بنائے اور ذریعہ شفاعت بنائے. کہہ دو آمین. اچھی آنکھو سارے چپ کر کے بیٹھے ہو ذرا توجہ کر کے بیٹھو انشاءاللہ فائدہ ہوئے گا. تو کوئی گل چنگی لگے تو کی اکسو گے سارے بولو. عشق رسول لے کے آئے ہو تواڈے دلہ دے اندر اللہ اور اس دے رسول دی محبت ہے اور حضور دے یاراں تے او دے اہل بیت دی محبت ہے. تو میں ایک دفعہ تواڈے نال ایک گل کرنی ہے. جس دل دے اندر عشق رسول جتنا زیادہ ہے وہ اتنی اچھی آواز نال ایک دفعہ سبحان اللہ سنا دے گا. ماشاءاللہ اللہ اس سبحان اللہ دے بدلے توانو تو میں نو کٹھے مدینے لے جاوے. آکو آمین. قصہ مختصر عزیزان گرامی ربیع الاول دا چونکہ مقدس مہینہ ہے صاحب قرآن عنوان اج دی اساڈی اس کانفرنس دا اساڈے ماشاءاللہ دور دراز تو آئے ہوئے مہمان حضرت مولانا طاہر حیدری صاحب انشاءاللہ تواڈے سامنے بڑے اچھے انداز دے نال گفتگو کرن گے توانو دسن گے قرآن کیا ہے اور صاحب قرآن کیا ہے. انشاءاللہ تواڈے دین بھر کے جان گے. تو ربیع الاول دی نسبت دے نال دو چار گلاں کر کے انشاءاللہ اجازت لے لواں گے تواڈے کولوں. ربیع الاول دا مقدس مہینہ ہے. سال دے کتنے دن نے بولو یار 12 تو مہینے پکے نا تے 12 مہینے دے 360 یا 65 جتنے بڑھ دے نے یہ پکی گا لینا. آؤ دیکھو ان دنوں دے اندر اللہ رب العزت نے کتنے بڑے انعامات والے دن رکھے نے.
خوبصورت پیارے میں رمضان دے دن دی اپنی فضیلت، لیلۃ القدر دی رات دی اپنی فضیلت، شب برات دی رات دی اپنی فضیلت، حج دے دن دی اپنی فضیلت، عید دے دن دی اپنی فضیلت، محرم دے دن دی اپنی فضیلت، اور جنہ دن دے اندر قرآن مجید نازل ہویا انہ دن دی اپنی فضیلت، ہر رات، ہر دن، ہر صبح، ہر گھڑی دی اپنی فضیلت ہے۔ آج چنیوٹ والیا میں تن اتنی گل دس کے جاواں، جس گھڑی دے اندر، جس رات دے اندر میرے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے نے، اس دن دا، اس گھڑی دا کوئی دن مقابلہ کر نہیں سکتی۔ سب تو اعلیٰ وہی دن ہے جس دن دے اندر آمنہ دے در یتیم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے ہیں۔ آج اسی پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جڑی آمن دا اصل مقصد سی او اسی بھول گئے ہیں، او اسی کیے بھول گئے ہیں، اسی دوسرے پاسے چلے گئے، لیکن سارے دلوں دے وچ حضور علیہ السلام دی سیرت اور صورت ختم ہو گئی۔ آؤ دیکھو، اما آمنہ کہتی ہیں میرے سر دے تاج عبداللہ، سردار عبدالمطلب دے بیٹے، اللہ نے سردار عبدالمطلب کو 10 بیٹے عطا کیے تھے۔ کتنے؟ بولو یار اچھی آواز نال، کتنے بیٹے عطا کیے تھے؟ 10 بیٹے اللہ نے عطا کیے تھے۔ ان 10 بیٹوں میں سے ایک کا نام عبداللہ تھا۔ کیا نام تھا؟ عبداللہ تھا۔ تو سردار عبدالمطلب کہتے ہیں، اما آمنہ بھی کہتی ہیں، سردار عبدالمطلب نے عبداللہ کو بھیجا، جاؤ ملک شام کی طرف تجارت کر کے آؤ۔ قحط سالیدہ زمانہ سی، ہر طرف بھوک اور پیاس۔ تو حضرت عبداللہ یہ گئے اس نیت سے ملک شام تجارت کرنے کے لیے مکہ سے۔ جب تجارت کر کے واپس آ رہے تھے تو مدینہ کے اندر ان کی موت واقع ہو گئی، اللہ کو پیارے ہو گئے، وہیں پر ان کو دفن کر دیا گیا۔ تو قافلے والوں کا پتہ چل گیا، مکے والوں کو، کہ وہ قافلہ جو مکہ سے ملک شام گیا تھا نا، اب وہ واپس لوٹ کر آ رہے ہیں۔ تو یہ مکہ والے لوگ سارے بچے، بوڑھے، نوجوان، امیر، غریب، اپنے پرائے بگانے، کوئی مال کی صورت لینے کے لیے، کوئی غلہ لینے کے لیے، کوئی چیز لینے کے لیے، اور کوئی اپنوں کو، پیاروں کو دیکھنے کے لیے مکہ سے باہر نکل آئے، مکہ سے باہر نکل آئے۔ آؤ آج ان کا استقبال کریں جو ملک شام سے تجارت کر کے واپس آ رہے ہیں، آؤ ان کا استقبال کریں۔ سردار عبدالمطلب فرماتے ہیں، میں نے کیا منظر دیکھا، ایک آدمی نے آ کر میرے کان میں بات کی، کہا عبدالمطلب، میں نے کہا جی، آپ کا بیٹا عبداللہ اللہ کو پیارا ہو گیا ہے، جس کو تو نے اپنے ہاتھوں سے روانہ کیا تھا نا، جس سواری پہ سوار کر کے تو نے اس کو بھیجا تھا، اب وہ سواری تجھے خالی نظر آئے گی مگر عبداللہ نظر نہیں آئے گا، عبداللہ نظر نہیں آئے گا۔ سردار عبدالمطلب کہتے ہیں میں دیکھتا رہ گیا، میرا بیٹا نظر نہیں آیا، لوگ آ رہے ہیں، جا رہے ہیں، آ رہے ہیں۔ سردار عبدالمطلب کہتے ہیں بالآخر میں آہستہ آہستہ چلتا آمنہ کے قریب پہنچا۔ میں نے کہا آمنہ بیٹی، میں ایک آپ سے بات کرنا چاہتا ہوں۔ کہا ابا جی کہو، کس کے استقبال کے لیے کھڑی ہے، کس کا انتظار کر رہی ہے، کس کے راہ تو دیکھ رہی ہے، اور کس کے منتظر تو کھڑی ہے؟ تو اما آمنہ نے فرمایا سردار جی تجھے پتہ ہے میرے سر کا تاج عبداللہ گیا ہوا ہے، میں تو اس کا انتظار کر رہی ہوں، میں اسی کا انتظار کر رہی ہوں۔ تو سردار عبدالمطلب نے فرمایا آمنہ ایک بات کروں؟ کہا ابا جی بتاؤ۔ کہا بات یہ کہ صبر کرنا، جس کا تو انتظار کر رہی ہے
اللہ نے اس کو پکا پکا مدینے کے اندر سلا دیا ہے. جس کی راہوں کو تو دیکھ رہی ہے اب وہ تیرے پاس نہیں آئے گا, تجھے نظر نہیں آئے گا, اب وہ نظر نہیں آئے گا. ایک دفعہ سبحان اللہ کہا, میں نے تھوڑی جی گل اگے لائے چلا, اور اچھے آواز نال کہے, بیدار ہو کے کہے, اس کے رسول دے اندر کہہ دے رہا سبحان اللہ. اماں آمنہ فرماتی ہیں جس وقت سردار عبدالمطلب نے آ کے میرے کان میں بات کی, فرمایا آمنہ تیرا شوہر تیرا سردہ تاج عبداللہ ہون تینوں نظر نہیں آئے گا, اللہ نے انہوں مدینہ دے اندر سلا دیتا ہے. تے اماں آمنہ کہتی ہیں میں مکہ دی 4 دیواریاں وال دیکھتی رہ گئی, میں مکہ دے راستے انہوں ایک دی رہ گئی, تے میں اپنے تے پرائے تے بگانیاں دے چہرے انہوں ایک دی رہ گئے. میں شمال وال ویکھیا مینوں عبداللہ نظر نہیں آیا, تے میں جنوب وال نظر ماری تے مینوں عبداللہ نظر نہیں آیا, تے میں مشرق اور مغرب وال نظر ماری تے مینوں عبداللہ نظر نہیں آیا. تے قافلے والے آنا شروع ہو گئے, ایک سواری آ گئی, تے اماں آمنہ کہتی ہے تے مگر میں کی ویکھ رہی ہاں مگر میرا عبداللہ نظر نہیں آیا. کہہ دے ذرا سبحان اللہ. تے اماں آمنہ کہتی ہیں دوسری سواری آ گئی, لوگ آدھے گئے جاندے گئے, آندے گئے جاندے گئے, مگر سواریاں آ گئیاں تے جس سواری دے اتے میرا عبداللہ موجود ہونا سی او سواری بھی آ گئی. تے سردار عبدالمطلب نے اس سواری دا استقبال کیتا, تے لوگاں نے آکیا سردار جی تواڈا بیٹا عبداللہ مدینہ دے اندر فوت ہو گیا ہے, اللہ نو پیارا ہو گیا ہے. تے آج نیوٹ والے اماں آمنہ کہندیاں نے میری اکھاں دے اندر نظارہ کی آنا سی, تے میری اکھاں دے وچ اندھیرا آ گیا, میں زمین ول ویکھنا شروع کیتا تے مینوں عبداللہ نظر نہیں آیا. آسمان ول میں ویکھیا تے اپنے تے پرایاں تے بیگانیاں ول ویکھیا, بالآخر میں ارادہ کر لیا یا اللہ تینوں پتہ میں بیوہ ہو گئیاں, یا اللہ تینوں پتہ میں بیوہ ہو گئیاں, تے میرا سردہ تاج عبداللہ دنیا تو ٹر گیا ہے, تے یا اللہ تینوں پتہ ہے میرے پیٹ دے اندر میرے شکم دے اندر عبداللہ دی امانت موجود ہے, تے یا اللہ ہون تو میں نو خوش کر دے, تے یا اللہ میں تیرے اگے اور کسی چیز دا سوال نہیں کر دی, تے یا اللہ میں ایک سوال کرنی تو مینوں بیٹا دے میں تے عبداللہ ورگا بیٹا عطا کر دے میں. تے اماں آمنہ کہندیاں نے تے آج چنیوٹ والے میں رات دی تنہائی دے عالم دے اندر تے اماں آمنہ انہیں رو کے اللہ دے نال گل بات کرنی شروع کر دیتی. او کمرہ کتنا خوبصورت ہوئے گا, تے او نظارہ کتنا خوبصورت ہوئے گا, تے او وقت کتنا پیارا ہوئے گا جس وقت دے اندر اماں آمنہ نے اللہ دے نال گلاں باتیاں کی ہون گیا, تے میرے محبوب نو منگیا ہوئے گا, تے اللہ دے نال کیڑیاں گلاں باتاں کیتیاں ہون گیا, تے اماں آمنہ نے آکیا ہوئے گا کہ اے میرے پروردگار تینوں پتہ ہے, میرے پروردگار تینوں پتہ ہے, یا اللہ میرے زردہ سایہ عبداللہ دنیا تو ٹر گیا ہے, تے میرا شوہر دنیا تو ٹر گیا ہے, تے یا اللہ میں اور کچھ نہیں منگ دی پئی. تے میرے اللہ نے فرمایا آمنہ تو بولتا صحیح بولنا تیرا کم نے, تے تیری جھولی نو پر دینا میں اللہ دا کم ہے. تے آج نیوٹ والے تے میں اماں آمنہ نے کیا رحمت دا او دریا الہی
تے ہر دم چلدا تیرا جے ایک قطرہ تو او مینو بخشے تے کم بن جاندا میرا نہیں ان سبحان اللہ دی آواز نہیں آنی چاہی دی تے آواز ان آنی چاہی دیئے جتنے تواڈے دل دے اندر حضور دا عشق تے محبت اچھی کہہ دے سبحان اللہ تے آج نیوٹ والے آ رحمت دا او دریا الہی تے ہر دم چلدا تیرا جے ایک قطرہ تو مینو بخشے تے کم بن جاندا میرا او لوکی کہندے نے تیرا تیرا تے میں بھی آکھاں تیرا رب تیرا تے بھی او کچھ نہیں ہو جانا او تو بھی کہہ چھڑ میرا او رب تیرا تے او کچھ نہیں ہو جانا او تو بھی کہہ چھڑ میرا تے ایویں اما آمنہ کہہ دیا پہیاں نے کہ اے میرے پروردگار مینو بیٹا عطا کری یا اللہ مینو پتر عطا کری تے میرے اللہ نے فرمایا آمنہ تو منگ دی جا تے ایویں اما آمنہ نے فرمایا کہ اے میرے پروردگار میں تیرے کولو بیٹے دا سوال کرنیا ذرا توجہ کر سبحان اللہ کہہ دے اچھی نال کہہ دے یار سبحان اللہ جڑے بیدار بیٹھے یار میں تو انہوں بیدار کرنا سے آیا اصل جلسہ بعد میں شروع ہونا ہے تو ذرا اچھی آواز نال کو ذرا سبحان اللہ تے اما آمنہ نے فرمایا اے میرے پروردگار مینو بیٹا عطا فرما تے بیٹا بھی مینو انجدہ عطا فرما جیندہ چلنا عبداللہ ورگا ہوئے تے جیندہ اٹھنا عبداللہ ورگا ہوئے جیندہ کھانا عبداللہ ورگا ہوئے تے جیندہ پینا عبداللہ ورگا ہوئے جیندہ سونا عبداللہ ورگا ہوئے جیندہ کمال تے جمال عبداللہ ورگا ہوئے جیندے حسن تے جمال عبداللہ ورگی ہوئے تے جیندہ اٹھنا تے بیٹھنا تے کھانا تے پانا جیندہ لباس تے وضع تے قطع تے معاملات زندگی عبداللہ ورگی ہوئے اے میرے پروردگار جدو او مکہ دی گلیاں دے اندر چلے تے لوگ آکن یارو عبداللہ دی نشانی جا رہی ہے اے کون جا رہی ہے عبداللہ دا بیٹا جا رہی ہے اے کون جا رہی ہے عبداللہ دا لگتے جگر جا رہی ہے تے میرے اللہ نے فرمایا آمینہ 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 تو عبداللہ دی گل کرتی پہیے تے میں تینوں انجدہ بیٹا عطا کرانگا نہ او دے ورگا کوئی ہوئے گا تے نہ ایک کسی دے ورگا ہوئے گا اے آمنہ میں تینوں انجدہ بیٹا عطا کرانگا انجدہ پیارا بیٹا میں تینوں عطا کرانگا تے او مکہ دی گلیاں دے اندر چلے گا تے مکہ دیاں گلیاں میں سلام کرنے گیا او دے اندر جائے گا او دا پہاڑ بھی سلام کرے گا بدر دے اندر جائے گا بدر بھی میرے محبوب دے قدمہ دے اندر جائے گا انہیں دے اندر جائے گا تو انہیں دیاں پہاڑیاں بھی سلام کرنے گیا تے میرا محبوب خیبر دے اندر جائے گا تے خیبر بھی سلام کرے گا تے میرا محبوب وادی طیب دے اندر جائے گا تے وادی طیب بھی سلام کرے گی تے میرا محبوب اپنے تے بگانے دے کولو گزرے گا تے ساری کائنات والے سلام کریں گے حتیٰ کہ زمانہ ویکھے گا تے میرا محبوب مدینے نو مسکرا کے ویکھے گا تے مدینہ مسکرا پوے گا تے میرا محبوب درختاں دے کولو گزرے گا
درخت بھی میرے محبوب نو سلام کرنگے تے جدو میرا پیارا پیغمبر پتھراں وال نظر اٹھا کے دیکھے گا تے پتھراں دی زبان دی وچوں کلمہ جاری ہو جائے گا نگاہ جو ڈالی پتھروں پر کلمہ پڑھا دیا اور یسرب کو مسکرا کے دیکھا مدینہ بنا دیا یسرب کو مسکرا کے دیکھا مدینہ بنا دیا اور جنت کے پھولوں کی خوشبو کو نچوڑ کر میرے اللہ نے آقا کا پسینہ بنا دیا آج چنیوٹ والیا اللہ نے تینوں تے مینوں انجدا پیارا پیغمبر عطا کیتا ہے اللہ نے تینوں تے مینوں پیارا انجدا رسول عطا کیتا ہے اللہ نے تینوں تے مینوں پیارا پیغمبر انج عطا کیتا ہے تے جیندہ آنا بھی نیرالا جیندہ جانا بھی نیرالا تے جیندہ کھانا تے پینا بھی نیرالا جیندہ سونا بھی نیرالا تے جیندہ زلفاں بھی نیرالیاں جیندہ چہرہ بھی نیرالا تے جیندیاں اکھاں بھی نیرالیاں جیندے گھوٹ بھی نیرالے جیندے ہاتھ تے پیر بھی نیرالے جیندہ سمنا تے بڑھنا بھی نیرالا جیندی فجر تے زور تے عصر تے مغرب تے عشاء بھی نیرالی جیندی تہجد دی نماز بھی نیرالی تے جیندہ عرشاں دے اتے جا کے اللہ دے نال ملاقات کر کے آنا بھی نیرالا تے اگر تیرا ایمان تازہ ہوئے تے جنت دے اندر اپنی یاراں دے گھر دے میں کھنو آکے ویکھ جا کے نیرالا تے اگر اگے چلنے تے میرے معبود یار نیرالے تے میرے معبود بہار نیرالے تے میرے معبود وفادار نیرالے تے اگر تیرا ایمان تازہ ہو جاوے چنیوٹ والیا تے میرے معبود ابو بکر بھی نیرالا عمر بھی نیرالا عثمان بھی نیرالا علی بھی نیرالا تے کالے رنگ دا بلال بھی نیرالا ابو ہریرہ بھی نیرالا طلحہ تے زبیر بھی نیرالا خبیب بھی نیرالا معاویہ بھی نیرالا سہیب بھی نیرالا قرآن بھی نیرالا بیان بھی نیرالا عنوان بھی نیرالا تے شان بھی نیرالی تے میرے معبود گھر والے بھی نیرالی تے میرے معبودی اماں آمنہ تے حلیمہ بھی نیرالی تے میرے معبودی خدیجہ تے عائشہ تے حفصہ بھی نیرالی تے میرے معبودی ام کلثوم تے زینب تے رقیہ تے فاطمہ بھی نیرالیاں نے تے میرے معبودہ حسن تے حسین بھی نیرالا ہے پکی گا لینا میرے معبودہ حسن و حسین بھی نیرالا ہے تے آجا ایمان والیا تے اماں آمنہ کی کہندیا نے دائیاں آنا شروع ہو گیا میرا لگتے جگر آ گیا تے میرا محبوب آ گیا میرا پیارا بیٹا آ گیا اماں آمنہ نے پوچھیا میں کی نظارہ ویکھیا ایویں فجر دی نماز تو بعد دا ٹائم ہے کچھ عورتاں لمبے لمبے قد والیاں لمبے لمبے حسن و جمال والیاں بڑیاں بڑیاں بالا والیاں تے خوبصورت کپڑے والیاں تے اماں آمنہ کہندیاں نے میرے گھر دے اندر آ گئیاں تے میں پوچھیا تیرا نام کیے ایک عورت آدھی پئیے میرا نام مریم ہے میں عیسیٰ دی ماں میں دوسری کولو پوچھیا تیرا نام کیے انہیں کیا میرا نام آسیہ میں فرعون دی بیویاں تے میں پوچھیا تواڈے پیچھے کون عورتاں کھڑیاں نے انہاں آکھیا آمنہ اے جنت دیاں حوراں آئیاں نے تے میں پوچھیا آسیہ مریم مینوں اے تا دسو تسی کیوں آئی ہو تے انہاں دونوں نے مل کے آکھیا آمنہ اسی اپنی مرضی نال نہیں آئیاں تے اساں تیرے محمد دی مبارک باد دین واسطے آئیاں او مبارک تجھے حضرت آمنہ تیری جھولی میں آیا حبیب خدا ہو مبارک تجھے
حضرت آمنہ تیری جھولی میں آیا حبیب خدا، ہر طرف ہے یہ صلی علی کی صدا، ہر طرف ہے یہ صلی علی کی صدا، تیری جھولی میں آیا حبیب خدا۔ تے آج نیوٹ والیا میں اپنے گلوں سمیٹ چھوڑا تے اماں آمنہ کی کہندیاں نے میرے دروازے تے دائیاں آنا شروع ہو گئیاں، ایک آئی واپے چلی گئی، دوسری آئی واپے چلی گئی، تیسری آئی واپے چلی گئی۔ سردار عبدالمطلب آگئے، انہاں آکے اپنے بیٹے دے چہرے نوے کیا آمنہ میں ایو جی اج تک کوئی جمال والا کوئی نہیں ویکھیا، ایو جی کمال والا میں کوئی نہیں ویکھیا، ایو جی اسنو جمال والا میں کوئی نہیں ویکھیا۔ تے اماں آمنہ کہندیاں نے سردار جی جڑی گل تسی کر دے پیو ایا گل میں بھی کرنی آ، ایو جی میں بھی اسنو جمال والا کوئی نہیں ویکھیا۔ تے اماں حلیمہ آ گئی، آ کے پوچھ دیاں پئیاں نے آمنہ مینوں اپنا پھول تے وکھا، مینوں اپنا لگتے جگر تے وکھا، مینوں اپنا سونا محمد تے وکھا، کہہ دے سبحان اللہ۔ مینوں اپنا پیارا بیٹا محمد دا وکھا۔ تے اماں آمنہ کہندیاں نے حلیمہ جدوں میرے گھر دے اندر آ گئیاں، توجہ کرنا توجہ کرنا توجہ کرنا، تے اماں حلیمہ نے آکھیا آمنہ مینوں اپنے بیٹے دا چہرہ تے وکھا۔ تے ایویں اماں آمنہ نے کپڑا ہٹایا ہے، تے جدوں کپڑا ہٹایا گیا تے نور نے شعاواں ماریاں، زمین و آسمان چمک گئے، مکہ دیاں وادیاں چمک گئیاں، حتیٰ کہ قرب و جوار نہیں، زمین و آسمان ہر طرف نظارے آنا شروع ہو گئے۔ تے اماں حلیمہ نے آکھیا آمنہ ہن میں تیرا بیٹا لے کے جاواں گی، ہن میں ان تنہا نہیں جاواں گی، میں اکیلے تے ایویں اماں حلیمہ نے میرے پیارے پیغمبر نو اٹھایا، اٹھاون تو بعد اپنے سینے دے نال لایا، تے لا کے ایویں اماں حلیمہ پوچھ دی پئی آمنہ میرے نال اجڑیاں گلاں کرنیاں نے تو کر لے، ہن کی ہوئے گا اے بیٹا بھی میرا ہوئے گا، خدمت بھی میں کراں گی۔ تے اماں آمنہ نے کیا کیا حلیمہ اگے تو مکے دیاں بڑیاں بڑیاں عورتاں دے کولوں بچے لے کے جاندیاں، انہاں دا معاملہ ہور ہوندا سی، ایدہ معاملہ غورے او غوروں دہان اے غورے، ذرا ایدہ خیال کچھ غور کرنا۔ تے اماں آمنہ نے فرمایا حلیمہ جی ایک میں تیرے اگے التجا کر دی پئیاں، التجا اے میرے بیٹے دا خیال کرنا، کس انداز دنال خیال کرنا، ایو ہے میرا او کل سرمایہ رکھنا خاص خیالے، ایو ہے میرا او کل سرمایہ رکھنا خاص خیالے، دنیا دے سب بالا کولو، دنیا دے سب بالا کولو بکھرا میرا بالے، بہو سونا او سونا بہو سونا تیرا آمنہ مئی دلدار تریسا کون کرے، او سونا بہو سونا۔ تے اماں حلیمہ نے فرمایا آمنہ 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 ذرا خیال کرنا، او غور بچے ہوندے ہان اے غورے، تے مینوں تا پتہ لگ گیا ہے اے دے آن دی وجہ نال اللہ نے سانوں بھی باغ لا دتے نے، اے دے آن دی وجہ نال اللہ نے سانوں بھی کیے باغ لا دتے نے۔ آمنہ ہون اے بال تیرا ہے، لال تیرا ہے، یار اوندہ ہے، یار کہندہ ہے اوندہ ہے، میری گل مک گئی ہے، میری گل مک گئی، ایک شعر پڑھ کے گل مکا چھوڑی ہے حضرت سلطان بہودہ پڑھ چھوڑی ہے، ہاں نہیں دھلے ہو بیٹھے میرے خیال ہے، جڑے ستے نہیں جڑے اٹھے بیٹھے وہ آکھیں ذرا سبحان اللہ ماشاءاللہ۔ اے میرے محبوب اسی مہینے دے اندر آئے تے تواڈے واسطے تے میرے واسطے کی لے کے آئے، کلمہ لے کے آئے نا، تے جدو کلمہ مل گیا تے سب کچھ مل گیا،
سانو کلمہ مل گیا، اللہ بھی مل گیا، رسول بھی مل گیا، صحابہ بھی مل گئے، قرآن بھی مل گیا، اہل بیت بھی مل گئی، مسجد بھی مل گئی، ممبر بھی مل گیا، محراب بھی مل گیا، سب کچھ مل گیا۔ تو سانو بھی چاہیے کہ سانو محبوب دی اطاعت کرنی چاہیے، محبوب دیکھئے اطاعت کرنی چاہیے۔ تے کیویں ملیا؟ دل دریا سمندروں ڈوبے تے کون دلا دیا جانے جان دباؤ تے جڑا مال کی کل جہانا طاہر صاحب سارے آنکھوں زندہ باد بھائی محمد عارف طاہر صاحب ایک شعر گال ختم ہو گئی تسبیح پھری تے مننا پھرے تے کی فائدہ تسبیح پڑھ کے کیڑی تسبیح اچھی نال میرے دفعہ ایک دفعہ مل کے پڑھ لو لا الہ نہیں سارے مل کے پڑھ لو تاکہ فضا بن جاوے ثواب دی نیت نال پڑھ لو تے کوئی زبان خالی نہ روے لا الہ حق لا الہ الا اللہ لا الہ یا اللہ جڑا اچھی آواز نال پڑے انہوں جلدی مدینے لے جاوے تے نہیں تا اتھے بیٹھے رہ جاوے اچھی آواز نال پڑھو لا الہ جس پڑے آؤ تری جاوے گا اے مرنے ویلے کم آوے گا اے مرنے ویلے کم آوے گا اے قبر تیری چمکاوے گا پڑھئے لا الہ اللہ تو انو مدینے لے جاوے آخری مرتبہ سینے دا زور لاکے تے اچھی آواز نال پڑھ لو لا الہ تاکہ پورے محلے دے اندر گونج پیدا ہو جائے بھائی طاہر رشید نے محفل سجائی ہوئی ہے اج اس ابو بکر صدیق دے اندر ابو بکر دے یارہ دا ذکر ہو رہی ہے تے محمد دا ذکر ہو رہی ہے او دی آل دا ذکر ہو رہی ہے اج پتہ لگے قرآن دا ذکر ہو رہی ہے تے ایک کون بیٹھے نے ایمان والے بیٹھے نے اچھی پڑھ لو لا الہ حق لا الہ
الا اللہ محمد الرسول اللہ۔ زندگی باقی، ملاقات باقی، وما علینا الا البلاغ۔